معاشر دری میرا نام اعمال ہلکا نہ ہوئے وزنی ہوئے اپنی زندگی دے ہر سا ہر لمحے دے وچ قرآن دی تلاوت کریں یعنی کہ قرآن جو فکر کریں درائے ہوئے قرآن جو فکر کرنا تدبر کرنا تفکر کرنا اپنا عقل استعمال کر کے رہی او آکام گھننا جنہ کو اللہ چھڑاونا چاہتے انہاں کو چھڑانا اتنا بڑا عظیم عجر ہے اللہ دا رسول پیا فرمین دے جیڑا قرآن دی قدر کریں دے تلاوت کریں دے ان دے غور و تدبر کریں دے معاشر دے دی ان دا جلے نام اعمال تلسی ہلکا نہ ہو سی بلکہ قرآن دی وجہ تو وزنی نظر اچھا بھائی بات بھائی گال کچھ نہیں دی میں جلدی دنار یا رسول اللہ کوئی بھائی عظمت دیکھ پیا سلمان تو اے چان ہے جو موت تے کو سونی آوے ملک الموت